پڑھدے اکٹھے سی۔ اچھا۔ تے لے گئے نا جی اوہدے۔ تو اوہ جناب مولوی صاحب تو اگدوں ہی واپس آ گئے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ کیویں؟ اوتھے دل نہ لگو۔ اللہ۔ تے اوتھوں مڑ واپس آ گئے۔ اچھا، تے فیر؟ ایتھے آئے، مڑ سائیں جی، مڑ سائیں اپنا کاروبار تے شیخ ہو۔ تہاڈے نال اپنی جیہڑی تہاڈی کیہڑی کلاس ہے، تسی کلاس فیلو آ؟ اسی تقریباً اٹھویں، نویں، 10ویں۔ اٹھویں، نویں، 10ویں۔ 10ویں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے سائنس رکھی ہوئی ہے، آرٹس رکھی ہوئی ہے؟ Science, arts. مولانا رحمت اللہ صاحب؟ اس ویلے وی سائنس ہی ہوندی آ، ایڈا کوئی نہ آرٹس دا۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے تہاڈے نمبر ڈھیر آن کہ میرے جی 500 تے میرا خیال 10 کہ 11 نمبر آن تے matric first division آ، اس دور the first division. تے اس یعنی کہ سکول دی فرسٹ آں۔ اچھا، اچھا، محمدی شریف دے، گورنمنٹ ہائی سکول محمدی شریف۔ نہیں تے مولانا رحمت اللہ صاحب دے کتنے نمبر آئے؟ او میں مڑ اساں کوئی نہ آئے، کیونکہ اسی مڑ، میں کالج چلا گیا۔ اچھا، اچھا، اچھا۔ مڑ یعنی انہاں دے نمبراں دا اساں کوئی نہ ویکھیا بھئی کتنے کتنے۔ اچھا، ہن مڑ جس دور وچ تسی پڑھدے رہے ہو، جی۔ تسی تو مڑ مولوی محمد ذاکر صاحب نوں دیکھیا۔ مولوی محمد ذاکر جی، ایں کر کے انہاں دی کٹھی ہوندی آ جی، او کمرہ جیہا۔ ہاں، ہاں۔ انہاں دے کول وی ہک ہوندی آ سجن کے بڈھی۔ ہاں۔ بہت مٹھی آ۔ ہاں، ہاں۔ اماں مراداں۔ جی؟ اماں مراداں۔ اماں مراد۔ ہاں۔ او جناب بوہے تے بیٹھے رہنا۔ ہاں۔ آکھنا، میرے نوشے دیاں چڑھ گئے۔ ہاں، میرے نوشے۔ بالکل، بالکل۔ ایں جناب جیہڑا ہے نا، ہک انہاں دا او ہوندا تالاب، جس وچ اسی وضو کردے سے۔ ہاں، سارا مسجد۔ مسجد۔ ہاں۔ مسجد پہلی شہید کیتی نے، ہاں۔ او وی مینوں پتہ۔ اچھا۔ پہلی شہید جیہڑی ہے وڈی بنی ہے نا، ہاں۔ پہلی شہید ساڈے دور وچ کیتی نے۔ اچھا، اچھا۔ جیہڑے اے اس پاسے دی آن چھپرے، ہاں، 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 ہاں۔ چھپریاں یعنی کانے والیاں۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدے وچ ہی نور جیہڑا ہے نا، بالی دا نمبردار۔ ہاں۔ اس یعنی او جیہڑے او جھونپڑی جیہی، او ڈھیر سارا ہن تھا۔ ایڈے کمرے بنوائے ہون لوکاں نے۔ اچھا، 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 اچھا۔ اسی یعنی پنج بندے کہ چھ انہاں کمریاں دے وچ ہوندا۔ میں ان کمرے چ ہوندا ہاں۔ یعنی کئی آن جی کھوکھا، ہور سجن کے ایہو جیہے چھوہر میرے۔ اچھا، مولانا محمد ذاکر صاحب دی تسی کوئی اوہ گل پیا کرنا نا جی۔ تہاڈے نال کوئی گل ہوئی ہووے؟ مولوی صاحب جس ویلے آن نا جی، ہاں۔ اوندے نزدیک، ہاں۔ کمرہ میرا نزدیک آ۔ ہاں، ہاں۔ اس ویلے جناب کائی گل انہاں نوں گھروں ہووے آ نا، او آہندے آ نون نوں سدو۔ اچھا۔ مینوں۔ ساڈا ہک کوئی ایہدا تقریباً دادا لگدا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہک بابا نون وی ایتھے۔ بابا، او اسے دی گل پیا کرنا۔ او ایہدا دادا تقریباً آ۔ او لو، اوہدے نال تے میرے بڑا وشال دا بھائی وڈا جیہڑا۔ او نا، اے مسجد دا نہیں، صدر دروازہ۔ جی ہاں، جی ہاں، مما۔ ہاں، ایہدے اُتے ہی کوٹھی بنی، صدر دروازہ نہیں مسجد دا۔ ہاں جی، ہاں جی۔ ایتھے او رہندے نے بابا نون۔ بابا نون، اسے دی گل پیا کرنا۔ اس دور دے وچ او ہاں نا جی۔ ہاں، ہاں۔ تے مڑ او آہندا بھئی نون نوں سدو۔ مڑ جی میں سد لینا۔ ہاں۔ آکھنا، پتر جا تے گھر اے گل آ۔ انہاں دا جی جیہڑا نا پنڈ اس توں پہلی پاسے گھر آ۔ اچھا، اچھا۔ کھیہ دے وچ نہ۔ ہاں۔ تے جتنے اے باقی دے ہن نا انہاں دے قوم دے، انہاں دا جناب اکو جیہا ہے، چار دیواری، یعنی ایدوں وی مکان، ایدوں وی مکان، اکو دروازہ ہے۔ اللہ اللہ، قلعہ نما۔ قلعہ نما، یعنی اکو دروازہ جیہدے وچوں اے حضرات لنگھ کے جاندے نے۔ تے باقی مارکے دیاں ساریاں ہیں باہر۔ اچھا، مولانا محمد ذاکر صاحب تھانوں کوئی کم آکھیا ہووے، جیویں میں نکا جیہا تے مینوں اک واری نہیں، مینوں وی اوہی آکھدے ہن، گھر کوئی کم، کوئی کاشا لینی دینی کرنی، او آکھدے ہن کہ جا تے گھروں آ لے آ، بس۔ اے یعنی کہ تسی ہوندی آ۔ ہک مولوی رحمت اللہ دی بیوی ہوندی آ۔ اچھا، اچھا۔ دوویں عورتاں ہوندیاں۔ ہاں۔ صرف اس ویلے پتریر آندے۔ رحمت اللہ دے گھر سکی پتریر آ۔ پتریر، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس تے اولاد کھائے۔ ہاں۔ تے او مڑ آپ تاں جیہڑے وڈے ہن، او ضعیف ہن۔ ہاں، ہاں۔ مڑ او میں باہر کھلیا ہونا۔ ہاں۔ انہاں رکھ چھڈنی، میں چپ کر کے چا کے تے لے کے وگ جانا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ کوئی گل بات نہیں، کجھ وی نہیں۔ نہیں، نہیں۔ بس ایہہ آ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اس توں اللہ دی بڑی مہربانی، شکر ہے۔ مڑ آ بعد دے وچ جنہاں دی شادی ہوئی ہے، جیہدے وچ قمر الحق۔ ہاں، ایہہ تاں پچھے۔ او وی اکو آ۔ ہاں۔ مولوی محمد ذاکر دا نہ لڑکی لڑکا کوئی نہ، اکو رحمت اللہ۔ اگاں ایہہ وی اکو ہے۔ میں ہن اگے نوں پیا نا بھئی کسے دن رحمت اللہ مینوں کلھا جھلیا، میں انہوں آکھنا، اے ویکھو نا شادی۔ ایہہ میرے گھر وی گئے نا۔ اچھا۔ میرا جیہڑا نا جی، ایہدا مسیر۔ ہاں۔ او ہوندا میرا جیہڑا وڈا چھوہر ہے نا، اوہدا پتر نا، اوہدا پتر وی ہے اسلامی یونیورسٹی دے، تے میرا دوہترا جیہڑا ہے نا، او وی یونیورسٹی۔ جیہڑا دوہترا ہے، او تے کلاس فیلو ہے۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں۔ تاں کر کے ایہہ اوتھے گیا۔ ہاں، مڑ نا، نہیں، مڑ نہیں، ایہہ تاں یاد ہے نا بھئی ایہہ میرے پیو نال ہڈے ہویا بندہ۔ او تاں جی ہن تہانوں دسیا بھئی جا کے ہٹ کے تے میں سلام دتا نے۔ تے جے میں انہاں دے کول پھٹا نا تے امجد صاحب نوں میں ملیا۔ تے اس جناب او جیہڑے نال بیٹھے ہن سارے، آ جی رحمت اللہ the class fellow نے، آ رحمت اللہ دے دور دا نے، آ ایہہ نے مولوی صاحب۔ میں آکھیا جی چھڈو ہی ہو جی۔ نہیں، نہیں۔ ایہہ تسی تاں ماشاءاللہ زیارت لائق ہو۔ نہیں، خیر ہووے۔ نہیں، تسی بزرگاں دی نشانی ہو۔ کتنی عمر ہے؟ میں آکھیا جی 16 ستمبر 1941 دے وچ جیہڑا نا میری پیدائش نے، تے ہن میں 83 دے وچ جا رہیا۔ شکر ہے اوہدی ذات دا لکھ لکھ جیہڑا اتنا جی۔ اللہ ہن ہک دسو کہ میں قبلیل ضرور ہاں، لیکن این وی قبلیل نہ ہاں۔ ہاں، جیویں ہوندا ہے نا بھئی کہ کسے دا لڑ پونا نہ، لڑنا نہیں، مارنا نہیں، کجھ نہیں۔ اونج نہ بولے نا، دو دن نہ بولے نا۔ اچھا۔ مڑ آکھنا۔ کدی رسے وی ہن تہاڈے نال؟ نہ جی، ہاں، میرے نال تاں رسے کوئی۔ اونج کسے کلاس فیلو دے وچ، کلاس جیہڑا نا، اوہدے وچ کوئی ہووے گا نا، میں نا جی، مولوی صاحب، ایہہ زندگی دا کوئی پتہ ہے؟ زندگی دا کوئی پتہ ہے؟ ایہو جیہیاں گلاں کر کے۔ واہ جی، ہاں، بہت اچھے آدمی۔ تے حاجی نذر صاحب، اج تسی بڑے جیہڑا نا او جی، میں نوکری دے وچ انہاں جناب الیکشن لڑنا۔ انہاں دیاں چار پنج کاراں جی حاکمے والے نال جاویں پئی۔ میں کی کرنا جی، میں چار مجھی، ہک گاں، دو داند، اپنا ہی رقبہ ہے جی اتھے۔ ٹھیک ہے۔ نہر دے نال کر کے میرا رقبہ ہے جی، میں اتھے سارا مال شال۔ ہن اس ویلے جناب، یعنی ڈیوٹی وی کرنی تے مڑ مال دی وی کرنی۔ یعنی مال دی وی کرنی۔ او جیسے میں پروں آواں پیا ڈھور، جیسے مینوں ویکھو، ڈرائیور نوں، "او روک، روک۔" یکدم رکیا نے جی۔ جائیں کہ جناب، او مراد ہے۔ واہ جی واہ، واہ۔ کلاس فیلو دا پتہ نہیں بھئی کلاس فیلو تاں۔ اللہ اللہ، او تاں سکیاں بھراواں توں وی ہوندا ہے بندہ۔ ملیا جی بڑا شوق۔ میں آکھیا ہن مڑ میں تہاڈے نال نہ کدے جاواں؟ میں آکھیا ایہہ مال نہر دے نال ہے، ایہہ رقبہ تے۔ نہیں توں جا، ایہہ میرے نال ہیں تے توں اپنا کم کر۔ میں حیران بھئی ہن ویکھ لو نا، مینوں ویکھ کے تے انہاں پہچان لیا۔ کلاس بڑی بات ہے انہاں دی، بڑا پن ہے۔ بڑا پن ہے۔ ہاں، بڑا پن ہے انہاں دا۔ اللہ تعالیٰ انہاں نوں جنت تے جگہ، کروٹ کروٹ رحمت کرے انہاں دے تے قبر روشن منور کرے۔ بہت خوبصورت آدمی ہے۔ میں تاں مڑ پڑھیا ہی اتھاں ہی ہاں، انہاں دے زیر سایہ ہی رہیا ہاں۔ اچھا۔ جی ہاں۔ تے میرے نال ہن بڑی، میں تہانوں اپنا واقعہ سناواں۔ جیہڑی مسجد دی شمالی سائیڈ، میں اس سال 1976 وچ آیا ہاں۔ جس سال حضرت مولانا محمد ذاکر صاحب دا وصال ہویا نا، وصال ہویا۔ اس سال میں اتھاں ہی ہاں۔ جی۔ یعنی او سال پہلا میرا۔ 25 نومبر 1976۔ ہاں، تے میں 76 دے اوائل وچ، گرمیاں وچ آ گیا ہاں۔ جی، جی۔ قاعدے شاعدے تے پڑھ۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، ہن میں مولانا محمد ذاکر رحمت اللہ صاحب توں واقعہ سناواں۔ بھائی، میں نکا جیہا ہم تے بڑی شوق ہوندی آ نکے ہوندے اذان پڑھن دی۔ جی، بڑی، بالکل۔ او میں اذان ہک دن پڑھی تے او مولوی صاحب سن لئی تے پسند آ گئی۔ انہاں آکھیا، "اے چھوہر کیہڑا ہے؟ اینوں ڈھونڈو۔" جی۔ اللہ ہن او آکھین بھئی مولوی صاحب ڈھونڈدے ودن تینوں۔ میں آکھیا بھئی اچھر کے اٹھینے آ، کدی جماعت نال نہیں رلیندے۔ بال جو ہاسے۔ جی ہاں۔ کوئی پتہ نہیں ہن میں ماروں اینوں۔ میں ہن اتھوں تڑکائی وتے ہم کو دو ترے دے۔ اوئے ہوئے۔ چھٹی ہو لے کے گھر گیا تو میں ہفتہ پورا آیا ہم کو، مولوی صاحب مینوں پچھدے ودن، میں تو نہ مارنا۔ جی ہاں۔ او اخیر جی میرے گھر انہاں بندہ گھلیا بھئی کیوں نہیں آندا پیا میں۔ جی ہاں، ہاں، ہاں۔ او خیر جی، او لے گیا، میں آ گیا، ماں پیو نوں تو میں گھر کتھے؟ جی، ہن تاں اتھے کپاں تے رہندے آں، تے اس ویلے تاجے دے کوٹ رہندے آں۔ اچھا، اچھا۔ سجن کے تاجے دے کوٹ۔ میں بڑا سارا ایریا جاندا ہاں جی۔ اچھا جی، او مڑ اتھے آ کے اے مینوں میرا والد نال آیا۔ جی۔ او آیا جی، اج تھاتھوں ڈردا نہیں آندا، تسی اینوں پچھدے ہو، اینوں مارو ہو یا کی ہو، تے کوئی وجہ ہے؟ تے انہاں آکھیا، میں تاں ایندی بانگ سنی ہے۔ اذان سن کے، ایندی آواز سن کے میں آکھیا بھئی اے مینوں ملا، میں اینوں بانگ آکھنا بھئی اے اذان آکھی کرے۔ آکھی کرے تے نالے اینوں بانگ سکھاونی ہے۔ ہن میں او پہلا شخص ہاں کہ جس بندے مولوی رحمت اللہ صاحب دی اذان سنی ہوئی ہے۔ انہاں مڑ آپ تشریف لے آئے مسیتے، مینوں نال لے آئے۔ آپ عشاء دی بانگ دتی۔ او ڈرائیور آ الطاف، اس ویلے میرا سی چھوہرا، جی۔ اس او ریکارڈ وی کیتی آ۔ اچھا، مڑ او تقریباً کوئی 2-4 سال اذان میرے ذمے رہی۔ تے مینوں انہاں ایدوں چرتا، اینوں میں بانگ تے اٹھا لیا سی۔ بزرگو، میں ایہہ حالی وی ایہہ سوچنا، میں نکیاں ہوندیاں کہ ہن وی ستے پئے ہوویے نا، تے کوئی بوہا چا کھڑکاوے تے سانوں جاگ کائی نہیں ہوندی۔ کوئی نہیں ہوندی جی، بالکل۔ کہ اوہ پتہ نہیں کس ٹائم اگلوں 10-5 منٹ اگلوں۔ جس ویلے ٹائم ہوندا نا، اوہ آندے ہن تے اوہ ایں کر کے آ نہیں پورے، جی ہاں۔ دروازہ کھڑکیندے ہن۔ جی ہاں۔ او بانگیا، او بانگیا۔ میں آہنا ڈھول وگدے رہوے نا، سانوں سُر کائی نہ لگدی۔ تے پتہ نہیں انہاں دی آواز میں کیویں سن لینا۔ سبحان اللہ، بالکل، واقعی جی۔ ایہہ تے حالانکہ بال ہونا، ہن اس میری کتا 11 سال، 12 سال عمر ہے۔ بالکل جی، اچھا۔ 76، 77 دی گل کر لو تسی، جدوں اذان دی، یعنی 12-13 سال عمر ہے۔ تے اوہ جناب پتہ نہیں، اوہ میں ہن میں حیران ہاں بھئی، جیڑا بندہ ایڈا ست ہون کہ جنوں ڈھول وگدے رہن سمجھ کائی نہیں ہونی۔ تے مولانا رحمت اللہ صاحب ایں نہیں کرنا، انہاں پوریاں نال دروازے نوں۔ تے اٹھی باہنا۔ جی، یاد ہے، جی، یاد ہے۔ اٹھی باہنا، مڑ میں لے آؤنا، توڑ مسیت تے چھڈ جانا تے ککر تائیں۔ ایہہ متعدد وار انج ہویا کہ آپ مینوں ککر تائیں لے آئے نیں۔ جی ہاں، ایہہ رب دی رحمت۔ جی ہاں، تے مڑ تاں دم وصال انہاں دی بڑی محبت وچ رہے ہاں، انہاں دے سائے وچ رہے ہاں جی، بڑے خوش ہاں۔ تے اللہ تعالیٰ ہن ویکھ لو، صاحبزادہ صاحب سانوں نعم البدل دے دتا ہے۔ تے اللہ تعالیٰ انہاں دی مولوی صاحب جس ویلے الیکشن لڑے نا، مولوی محمد ہاشم، غلام محمد شاہ دے۔ ہاں، اچھا، اچھا۔ ادلانے آ دوئے رجوئے والے۔ رجوئے والے۔ رجوئے والے۔ اس وقت میں پڑھدا۔ اچھا، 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 اچھا۔ جس ویلے اتھے جو لڑے نا جی، جیڑا نا غلام محمد شاہ، ہاں۔ اس ویلے ہوندا کہ جیڑا کینڈیڈیٹ ہے، اس اپنی صندوقڑی پاؤنا تے دوئے اپنی پاؤنا۔ ٹھیک، اوہ دو صندوقڑیاں ہوندیاں۔ دو صندوقڑیاں ہوندیاں ہن۔ اوہ غلام محمد شاہ ووٹ لیا جی۔ اوہ اپنی صندوقڑی پاون دی بجائے دوئی، مولوی صاحب دی صندوقڑی پاونا، ہن تاں نکلدا تاں ہے نا۔ ہن تاں پے گیا۔ اس ڈرائیور نوں آکھیا، گڈی تیار کر۔ گڈی تیار کے اٹھ چل پیا جی۔ آئی اتھے ٹائم تقریباً 4 ایک دا، 3، 4 دا۔ آ گیا جی۔ اسی مڑ سٹوڈنٹ ودے، اسی ہوراں پراں جویں ہوندے۔ مولوی صاحب، آ دشمن آ گیا، دشمن آ گیا۔ اللہ اللہ۔ اس ویلے ایویں ہوندی آ نا، بھئی مقابلے والا آ گیا۔ ہاں۔ میں کہیا، غلام محمد شاہ۔ اچھا، کچھ نہیں، کچھ نہیں۔ پتر بہو تسی، کچھ نہیں۔ غلام محمد شاہ آ گیا جی۔ جس ویلے مولوی صاحب بیٹھا، مولوی صاحب اٹھی کھلوتا۔ غلام محمد شاہ یا غلام عباس شاہ؟ غلام محمد شاہ جی۔ اچھا۔ حسین شاہ دا پتر غلام محمد، محمد علی شاہ دا پیو۔ اچھا، اچھا، اچھا۔ محمد علی تے طہٰ شاہ دا پیو۔ اللہ، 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 اللہ۔ غلام عباس انہاں دے مقابلے چ کوئی نہیں۔ ہاں، اوہ تاں اوہ مولوی صاحب نوں ایں کریں تے مولوی صاحب اوہ آکھیں، توں سید ہیں، اسی امتی ہاں۔ توں سید ہیں۔ اس آکھیا جی آ ایں ہتھ ایمان نال اسی بالکل ویندے پئے۔ ہن سارے چھوہر آ گئے، بھئی کی گل ہے؟ آ بڑی گل ہے۔ آ گل نوٹڈ پوائنٹ ہے کہ اوہ مولوی محمد ذاکر جیڑا مسئلہ کہ اعتدال ہے نا۔ ہن دیکھو، حریف اوہ ہے، ہاں۔ مخالف حریف ہے۔ جی ہاں۔ لیکن اہل تشیع ہے۔ بالکل۔ ہے سید۔ سید۔ آہندا جی توں سید لیکن ہے۔ اٹھ کے انہاں نوں مطلب اوہ ملدے پئے نیں۔ اوہ آہندے توں سید ہے، ہاں۔ میں امتی ہاں۔ مینوں ایہہ وارا نہیں کھاندا بھئی توں ایں کر۔ اج کل دے مولوی تے شیعہ اگوں لگ پوے۔ اوہ جناب ایویں ملے شلے۔ انہاں دا وضو ترٹ جاندا ہے۔ انہاں جناب غلام محمد شاہ آکھیا، مولوی صاحب، جے میری زندگی جتن تائیں میں تہاڈے مقابلے نہ کھڑا، کیوں خیر تاں ہے؟ اس آکھیا جی میں اپنی صندوقڑی پاونا، اوہ تہاڈی صندوقڑی پا، تہانوں تاں فرشتے وی پئے ووٹ دیندے نا، اسی کی کریے؟ تے غلام محمد ہار گیا تے ہو گئے۔ ہن ایہہ تے نا، ایہہ دو گلاں۔ ایہہ چیزاں جیاں۔ ہک ایہہ گل کہ انہاں دا شکست تسلیم ایہہ کرنا کہ انہاں نوں قدرت جتا رہی ہے۔ یعنی ہن خود بندہ ہے، خود کینڈیڈیٹ ہے، تے اس پرچی بجائے اپنی پا، اس انہاں دی پا چھڈیا۔ تے دوسری وڈی گل ایہہ ہے، جیڑا انہاں دا مسئلہ کہ اعتدال ہے نا، اوہ اس تے ایہہ بڑی وڈی ہے تے بہت بڑی خوبصورت گل تساں دسی ہے۔ جیڑا ہے نا، اوہ بہت ہی یعنی آل رسول دا اتنا احترام ہے، احترام ہے۔ اتنا احترام ہے کہ بھاویں اوہ اہل تشیع ہن، ہن تاں سید نا، بالکل۔ انہاں دا وی اکرام کر رہے۔ ایہہ مولانا محمد ذاکر صاحب دی بہت بڑا بہت، جی ہاں، بالکل۔ ہاں، واہ، واہ۔ بڑیاں بڑیاں جی۔ تے ایہہ گل تاں اوہنوں پتہ ہونی چاہیدی دوئے نوں، حسن نوں، جیڑا مولانا محمد ذاکر تے تھیسس لکھ رہیا پی ایچ ڈی دا۔ ایہہ تاں گل تاں اوہنوں پتہ ہونی۔ انہاں کیتا۔ غیر مسلم۔ غیر مسلم۔ ہاں، 72 کی 74، 74 ہی میرے خیال۔